شرم تو مر جانا چاہیے ضمیروں میں نہ سینے آج بندہ موت مانگے یہ جینا جین دا وقت ہے یہ ویلا آساں ویکھنا یہ وقت ساڑھے سامنے گزرنا کہ مسلمان دی بیٹھی جس دا کوچ یہودی کرکٹ سے کبڈی جھوٹ ہے جائز ہے عورت کا کبڈی کھیلنا جائز ہے ملک کی خاطر کھیلنا جائز ہے وہ بھائی ٹی وی والا کوئی اے ڈورو ہوندے نے ڈورو آ ساڑھے ہاتھ جاوہ نہیں مانال بیٹھے دور انداز انہوں نے ایک سوال کریے تو انہوں نے پینٹ بری رہے اتھے بڑے بول دے بیٹھے ہوندن جناب چین چین چون گلے کیسے تم نے کیا تم چین استنجے دا نہیں پتہ ہوگا مسلمان دی کشتی کھیل سکتی نہیں کھیل رہی ریسلنگ کھیل رہی مبارک ایمان نال مرنا چاہیے غیرت میں موت بندہ مر گیا انج یہودیاں قبضہ پائے اور کیوں پائے تو انہیں پتہ ہی نہیں انہیں پیسہ یہودیاں سمندر دے پانیاں کو بہا دیتے ہیں پھر مسلمان دی عزت برباد کرنا پیسہ لاؤ پیسہ پیسہ ماشاءاللہ میری بیٹی جو ہے نا جمناسٹک کی ماسٹر ہے اس نے ڈپلومہ کیا ہے جرمن سے ماشاءاللہ 2 کروڑ اس کی تنخواہ ہے ہم بہت کھا رہے ہیں اچھا کھا رہے ہیں بڑا سونا کم دے میں کتا کھا لگا تو اندے تو سونا ہے کتا اندے تو سونا ہے اے پلید اے پلید اور جڑا تو کراٹیا تے جمناسٹکاں دے لا سکھا دے 2 کروڑ کھم دا بیٹا اون دے نال کتا چنگا اے پلید پر اون دے نال چنگا لفظاں دے غور کرے اے پلید پر او بڑا پلید ہے یہ کم عرب کڑی فرمایا بے غیرت دی یاری نالو سنگ کتے دا چنگا بے شرمی دے مرغے نالو سنگ ساد سرو دا چنگا بے شرمی دے مرغے نالو سنگ ساد سرو نصیحت کی تے جانو موت دا موقع نہیں ملنا موت زندگی اللہ دے آتے بھوکھا مر جانا چٹا ننگا بھوکنا مر جا اور عزت نو باہر بھیج کے کمائی نہ کرے چھڑ دے حساب ہونے رب گربان پڑھنے ضمیر بھی کسے شاید نہ ضمیر بھی کسے شاید نہ او بھائی او مسلمان ایسا مسلمان بڑھ تینو اللہ تعالیٰ اس واسطے پیدا نہیں کیتا کہ یہودیاں دیا نقلہ دے کاپیاں کر تیرے اس کے نقشہ راہ چلنا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ اللہ فرمانا جنہ رسول بھیجے تیرے واسطے سونا طریقہ میرے رسول دے صحابہ دا اہل بیت دا اللہ دے ولیاں دا اے طریقہ چل عزت ہو ایتے مر کے جاؤں میں تے قبر رکھے اہلو و سالم مرحبا اور اس طریقے تے چل قدم خدا دی آج مسلمان چل پوے مجمع خطبے دے دوران اکھے آج چل پوے مسلمان یہودی مر جائے گا بام وارن دی لوڑ میں مر جائے گا ذلیل ہو جائے گا رسوا ہو جائے گا این مسلمان بن کے بکھا کہ 44-15 دی گلیے پورے تے امریکہ دا ٹرمپ آکے ہوئے امریکیوں یہ مسلمان بیکھنے آپ پہ لیں وہ طبیعت دے بیٹھن جناب جینز دیاں پینٹاں تے قادیانی کٹ کوئی ایتھوئی کوئی کوئی ترلی کوئی مرلی کوئی پتی
کوئی پیالہ کوئی سکھاں والے طریقے نال ایتھوں تھوڑی تھوڑی ایتھوں ڈھیر تے تلے چونچ بڑی اللہ کھاؤ میرا رب رسول سارا دے رسولاں دا سردار امت یار ایں بھج دی ایں مغرب والا ایں بھج دی خیر ہے لباس اچ بھی رسول دا اب بھائی جان دے نہیں ماں دی وجہ کتا دس دیران دے گھٹن دیادن گھٹن بار زیادہ ایمان نہ لے کھلو اے رک سمجھے جی میں اپنے پینڈ جتے نا شہر ایتا اکالا ہوئے دیاتا جی داڑی والے گھٹن کیوں داڑی تے ہوندی تنقید جیڑا مولوی لگے نا یا داڑی یہ ضروری نہیں مولوی رکھے ہر مسلمان تے ضروری سنت جو رسول اگر کوئی داڑی شریف رکھ لوے نا تے پینڈ ٹپے تے سارے تے بشیر ہے داڑا مولوی ہے مولوی اور ہیٹ کرنی تے یہ کرنا پینٹ تے داڑی موچ مونا تے اے روے نا جیڑا ویکھے آکھے ملک خسرا جا رہی ہے ملک پینٹو جا رہی ہے پیچھے ویکھے انا مراد ویکھے انا مراد کو خسرا بڑا چکوئی نو تے ایمان نال ہیک نہ پاویا پر قوم دی الٹی اکل انہاں دینا داڑی والا نو ویکھنا تے ایسا کہ ملک یار تیرا پوتر مولوی ہو داڑی موچ مونے نو اس ویکھا دے سکا چودری ماشاءاللہ تیرا پتر میں ویکھا متھا سکا متھا نام کوئی اور چوڑا ہو گیا چودری بیٹھے متھنی واہ واہ یار گل گئے گلشن گئے تھتورے رہ گئے عقل والے ٹور گئے بے شعورے رہ گئے بندہ کیڑے پتھر ایک جسر مارے کیڑے پہاڑ غار ایک جسر تُنے کوئی جنسیاں بیٹھے نواد دینے دہشت گرد دے چکو دے کٹو ہن تھانے لب دے اللہ دے فقیر لوگ بزرگوں پچھو باہر جنگلہ نکل جان دیا حالات معاشرے دے بیکھنے ہونا تنگ ہونا تجا جنگلہ سر دینا غار ایک چوکے رب رب کرنی تو انتے حالات بدل جائے بھائی لباس اچ بھی رسول دا حکم غم اچ بھی رسول دا حکم خوشی اچ بھی آخری مثال دینے لگا اے دسو ہندو انہوں دا جدو کوئی مرد ہے کیا کر دیں جلان دیں ٹھیک تو اسی توڑ ویکھا کہ فلم ہے چلو ساڑ دے لے تو پکی گالے ساڑ دے یہ صرف میں مثال دے اندر پیتا ہوں سمجھاؤں آستے مڑے نا کہ مولوی آ گیا تو صحیح ساڑ دے میں پہلو وضاحت کر رہا میں صرف مثال بھی حد تک اگر بالفرض اللہ نہ کرے اگر کوئی مسلمان سر پھرا ہو جاندے وہ آپ دی میت کو مسلمانوں دا قریب فوت ہو گیا تے انہوں او ساڑے اوہیں جی میں ہندو ساڑ دے ان دے نال تو ذکر کر سو مسلمان برادری رکھ سو رشتہ داری شہر اجران دے سو ملک کیوں ساڑھے پہ مذہب ہے تو ساڑھوں کوئی نہیں تو اس ساڑھے یہ ساڑھنا مذہب ہے ہندوان دا اینو کڈا چھپو برادری اس سے نامراد یہ تو ہندوان لکھام کیتا سی اپنا مسلمان ساڑ دیتا دی اچھو کوئی نو کڈا چھو آپ پورا پینڈو اٹھی کھلو ایوین بھائی ایک طریقے تے انہاں ساڑا نہ لیتے آپ سارے انہوں کٹ گئے یہ تو بالکل تو سا ٹھیک جواب دیتے ہوں جیسے لئے ہندو شادی کر دیں بڑا ہندو ڈھول کٹ دے مسلمان یہ نو تو نہیں کٹ گیا یہ نو تو نہیں کٹ گیا کنجریاں نہ چاہن دیں ہندو فلمہ جو بیٹھ دو توڑ تر ہی نہ جان دیتے نہ آپ کو جان دیں بارڈر تک نہیں جان دیتے فلمہ ہی تو بیٹھ دو ہندوان دی شادی ہو رہی ہوں گی بیچ کنجریاں ناچ رہی ہوں گی ادھے ادھے مسلمان نہ یہ کی مسئلہ غم والے طریقہ انہاں دے مطابق کریں تو تینوں برادری رشتہ داری کٹ کے تو کٹ دیں گے
پنڈ مان لے تے شادی انہاں دے طریقے دے مطابق کر رہے ہیں. فرق ہے کہ وہ نکاح نہیں پڑھ دے وہ اپنی رسم کر دیں, آپ وہ نکاح نبی پاک دے شرع دے مطابق کرنے. باقی جڑے اتو کام میں نہ ڈھول وہ بھی رلا کھلا ہے, کنجریاں وہ بھی رلی, شراب ہون کھڑنا چاہیے کہ یہ جو مسلمان کو رکھنا چاہیے. پہلے تو آپ نکلو. رول گئے رول گئے بندہ کک کرے تو کی سمجھاوے تو کیڑے پاس. ہاں بھائی یہ تقریرہ ضمیر تے چوٹ مارنا بدل جا. تو ہیرو نہ سڑوا تینو غلام میں ملیں جو ملے. تو نبی پاک دی شریعت دا دامن نہ چاڑ. قدم خدا دی آج نہیں تے کال تو جانا ہی. تین نہیں پتہ خبر کی. میں بیٹا ویکھا باپ دی میت اگے پئی ایک بڑا ذمہ دار ہے تے پتر پیچھے شراب پیتے کھلا تے بڑی گلاں تے ڈبے تے کھڑن تے کھلا. اس حالت تے کھلا پتر جے باپ نوں کروڑاں دی جائیداد چھڈی, بڑے ایکڑ رقبہ چھڈا, او دے مرے تے اے اولاد اے کیتا شراب پیتے کھلی. نہ تیری گھر والی تیری بننی نہ پتر بننا, کاکھ نہیں, صرف اتنے تک کہ جب تک تیرے حساب پہ ہے مور بابا تے دادا تے ماما تے انہوں پتہ کلا لمنے. بس جس لئے روح نکل گئی میت تے چھڑو تے دوئی تری جمعرات تے ختم کر کے تے کہیں مکالی نے گتنی محرم تے محرم گوانڈی تے قبر تے پھول ساٹھ تے پوترو پیو دی قبر ہی نہیں یاد رہی. تے ویچ جڑا تیرے کول تیرے اعمال اللہ پوچھنے نے میدان معاشر دی ذلت رسوائی تیرے سر تے حساب تو دینا تینوں پتہ ہی کون ہے اگاں دا حساب. جنوں وے کوئی تو امریکہ لندن یورپ جا پھر تے جرمن آسٹریلیا جو تو بھی تو کوئی مسلمان ہے جڑا یہودی بنا کے لایا جڑا ساڈے رسول دی شریعت نو عمل کرے جویں تو انہاں دے طریقے نو عمل کرنا. تو بھی تو کوئی انہاں جو کڈ انہاں نو فون کرا کہ یار ساڈے پاکستان وچ تے کروڑا نوجوان جاڑی تیڑے داڑھی مچھ منڈے ہیں تے فرنچی کٹی تے سارا تے پنٹا تے جینس تے سارا تے ناچ تے گانا تے کلب تے شراب تے میوزک تے جناب گٹار تے سٹار تے پتہ نہیں کہ کوئی کیتی کھلے ہیں تے جناب بغیر کپڑا تے ڈانس تے بچیاں تے کوئی حکا شیشہ تے جناب یونیورسٹی او مرو او یہودیوں تو سے کوئی ایدے آؤ اسلام میں ساڑھے نبی پاک دا پردہ غیرت حیا شرم کوئی تو سے کرو کوئی ساڑھا ہی منہ رکھو. او نہیں تلک دے یہ کافر چٹے او اسلام وال نہیں تلک دے اسلام والے اُدے تلک دے اے اُدے پھسلے پہن گئے. ہے وہ ناکامی مسلمانوں میں غیرت نہ رہی, پاس مذہب نہ رہا, دین سے الفت نہ رہا. ادھر حکومتہ رل گیا اسلام خوش اسلام دشمن. اسلام دی گل کرتے ہیں چک لیں, یہودیاں دی گل کرتے ہیں ایوارڈ دیں. ملالہ نو دیتا ہے جیڑی جا رات دن یہودیاں نالوں سے گزارے کلبہ یونیورسٹی رات کتھے دن کتھے خفیہ ملاقات بند کمرے میں 8 گھنٹے فلاں انگریز کے پاس 8 گھنٹے فلاں یہودی کے پاس اہم مسائل پر گفتگو ہو رہی ہے. انہوں ایوارڈ مل رہے ہیں نوبل. تو جیڑی مسلمان دی بیٹی باہر نہ نکلی پردے چ بیٹھی انہوں یہ بچی قرآن دا حفظ کیتا ہے. تو سا اپنی زندگی دسوئے اپنی زندگی تو سا ایک مسلمان دی بچی حفظ قرآن کیتا ہوئے تے حکومت اللہ ایوارڈ دیتا ہو. مر جا بھی تو چل گیا سارا کو سورج کو چڑھا کھلا ہے چاندن دس گئی. اور کدے قرآن دی حافظ بچی نو ایوارڈ دیتا حکومت ادھے جیری گانا سونا پڑے سریلی آواز ہے ملکہ ترنم دی کٹ کرے سریلی انہوں ماشاءاللہ یہ ایوارڈ جیری سورت یاسین بچہ سونے پڑے انہوں. اے تو نہ کہ اسلام دے دشمن حکومت تیری دشمن ہے تیری تینوں پتہ ہی کون ہے تینوں پتہ ہی کون ہے حکومت جیڑا اسلام دا دشمن ہے وہ مسلمان دا دشمن ہے. تیرا دشمن دساں کیویں حکومت دساں سبحان اللہ آپا دنیا پتہ نہیں کدھر تلک گئے پتہ ہی کون ہے ککھ نہیں پتہ. مسلمان دی بیٹی نے سے غیر مرد نال غیر منڈے نال کچہری جاوے کیس لگے پیو پچھو جاوے تے ہاتھ پڑیا کہ چل میری بیٹی گھر
پھٹ سکتا ہے پھٹ سکتا ہے کیوں قرآن ہے حدیث پہ نہ پڑھے کیوں نہیں پھٹ سکتا او میں تو آڈے آل بولنا کہ سمجھ اللہ بولتا ہے جواب دے ہو کیوں نہیں پڑھ سکتا کام جی اولٹ کام میں قانون دے خلاف ہے وہ قانون نعوذ باللہ قرآن دے یہودی دے حکومت دا تو جب سب کا پیو خلاف چل رہا ہے یعنی بیٹی دین پتہ ہے چل جے چل باہر تو جو باہر دی اندر کیوں اندر دیب ہے کیوں رب اولٹو کوئی نہیں خیر جیڑا لائے گیا ہوا کہ سر مجھے نہ وہ تھوڑا سا خطرہ ہے سر مجھے خطرہ ہے دو ڈالے اگو دو پیچھو لائے جا سکتے یہ میں سکورٹی تو بول رہے ہیں یہ تیری دوست ہے حکومت میں دعا مانگنا 100 سال بیٹھ رہا ہوں کڈن تیری رڑی تو بھی ساتھ پوچھتا مکتی دے میں تے حال کرتے تے مردے تیری چیکا ہوں گے ان سور لگ گئے ہر منصوبہ مسلمان دے خلاف اسلام دے خلاف عزت ساڑی برباد پیسہ ساڑا برباد مال ساڑا برباد فصل ساڑی برباد کیڑے کامل تینوں فائدہ دیتا ہے داس اکیلے آئی دیتا کی آئی اللہ فرمایا میں جڑا رسول دیتا ہے حکومت جو حکم ہوئے تو میرے رسول کیوں کہ حکم میرا رسول حکومت دے گا اے اللہ کا حکم ہے اور اللہ کا حکم ہے جو نا انصافی نہیں انصاف ہے عدل ہے رحمت ہے راحت ہے چین ہے امن ہے سکون ہے نعرہ تکبیر نعرہ رسول اللہ دے حکم والی حکومت جدے بادشاہ بنے ہوئے شہر مدینہ کے اندر ایک نوجوان وال سونے بڑھا کے کنگی لا کے مدینہ دی بازار وچوں لنگے توجہ فرما تینوں بادشاہ دے سجدہ محمد حکم والا بادشاہ ہوندے کی نے تو تے ماندر ویکھے نہیں تینوں پتہ نہیں محمد شہر کی ہوندے عمر بادشاہ ہی نوجوان لنگے مدینہ دی گلی ہی اندر مسلمان دی بی بی کھڑی ہی دروازے وچوں نگاہ ماری دروازہ جدوں دو پھٹے رل دے لکڑ دے وچوں ویتھے دی تھوڑی بی بی دی دید چلی گئی خوبصورت سی بی بی دے دل دے اندر کو گل آئی شیر پڑے عمر بن خطاب کو جا پتہ لگا خبر ہوئی کہ منڈا لگیا ہوئے اندر بی بی دے حال بن گئے عمر کی کیتا اس منڈے کو چھڑایا اپنی محفل دے اندر فرمایا چھتی کرو یہ دیوال بڑے خوبصورت ہے اے دا ٹینڈ کر دو فرمایا انہوں میں ملک دے اندر نہیں رہن دینا اے رسول دے مدینہ رہ سکتا نہیں اے گلی بازار چل دے تے بی بیاں ویکھ کے جناب انہاں دا دل خراب ہوتا ہے عمر بن خطاب فرمایا خبردار ایک تے دی ٹینڈ کر دیو دوسرے نو ملک مدینہ مکہ تو باہر ہور ملک بھیج دیو اے ملک جرا سکتا ہی نہیں انی گل کرن والا انہوں تے پتہ نہیں کمینوں بی بی ویکھ دیو کہ نہیں صرف سونے وال کنگی لا کے لگا ہوئی عمر بن خطاب کو برداشت نہیں ہوئی ایک بی بی دا حال سنے سو عمر بن خطاب ان ملک بدر کر دیتا بڑا عرصہ گزر گیا بی بی نو خبر ہوئی کہ میری وجہ نال ملک بدر ہو گیا میرے سلام مل گئی ہے بی بی اندر توبہ کی تھی اس نوجوان اس ملک کے اندر سچی توبہ کی تھی تا جا کے عمر ملک مدینے ورن دیتے نعرہ تکبیر میرا لیڈر میرا پکوڑا ہے لیڈر تینوں پتہ نہیں لیڈر کی ہوندے لیڈر لیڈر سی بادشاہ انی گل ویکھی تو فرمایا چل باہر
اڈے مدینہ دیا بیبیاں دا تو دل خراب تو چل تو کٹ دیتے بیبی اتھے توبہ کیتی انہیں اتھے تاں بڑھن دیتے بادشاہ محمد حکمر سبحان اللہ ای دنیا بارو مسلمان نہ دیشتا باہر دے ملکان دے یہودی آگے لڑ دے کرن تیرے ملک جھوٹے کہاں دی موٹر سائیکل چوری ہو گئی اچھا لاکھ میں آل تاہیں پائی کرے جو چوری چپ کرو میاں خدا باش کر سانو تا ڈرا لیا یا کہ چوری ہو اے میں جھوٹ بول رہا ہوں اب بلوچستان دا کیا حال ہویا ایڈی ایڈی بچے نال کتری تے متری تے شتری تے لتری تے لوپڑ تے بگیاڑا کے بدکاری کرے اللہ معاف حکومت دی سکوٹی ہے اللہ توبہ معاف میرا لیڈر جندہ بات میرا لیڈر جندہ بات میں کہا مارتے رلے لیڈر دے دفعہ میں رلے اے وضو کرن جا رہا ہے یا ان جا رہا ہے یہ اندر تھوڑ جاندہ نا کیا ہائے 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 مٹھی مٹھی اورنگزیب عالمگیر بادشاہ آپ دی بادشاہی دا بیل ہے ایک مسلمان نہ دی کوری جنگلے جا رہی ہے یہودیاں حملہ کیتا عزت لٹن دے رہا دینا ہاتھ بتایا اجے بی بی تک نہیں پہنچا بی بی آواز ماری اورنگزیب عالمگیر بادشاہ مر گئے یہ دلہ بن گئے تاغار دے ہاتھ میرے لئے اپنے محلے چ بیٹھا سی تینوں اسلام دے مجاہد تے بادشاہ دی گل پہ کرنا ہیرو صاحب ہیرو صاحب ہیرو صاحب ماشاءاللہ ہیرو صاحب ہیرو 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 جی میں فلم ایک دنوں میں ماشاءاللہ نئی فلم آئی وہ جو ہیرو ہے نا اس کی فائٹ بہت اچھی ہوندہ کوڑ ہے ایسے ٹیچنگ کھولتا ہے ادھر پیر ہوتا ہے دوسرا ادھر ہیرو ایوان نال استاد ہے آمن نے دیتے چلاؤ انہوں نے پتہ ہے اسانو کھلنیاں تے بن سن مولوی کھلنیاں تے جتے کھوتے بنی دن کھلنیاں تے کہاں تک اسلام آمن نے دیتے انہوں نے پتہ ہے شراب شرنی پہنچی سود شرنا پہنچی کنجری چھڑیا پہنچی جناب جنا چھڑنا پہنچی چوری ختم ٹاکا ختم جاری ختم نا چیرو پینٹ یہ ٹاک ختم یہ دن مولوی تو صحیح ہے چلو تو موڑ دھار ہی نہیں بیٹھے سوکھے کوئی تو نہیں ہو انہی انہر اللہ ہی کو چکا کر ہوا لگی پئی پیران دے گھاری پھر گئی ہوا تے اتو ہے تو خود بادشاہ ہوا دے گھر پیری پئی اے نا بھئی وہ موڑ سوکھے بیٹھے دیکھ پھر چکی ہوا گلے تا سارا نو لگ کم لیکن وہ مسلمان جڑا نبی پاک دے دین شریعت دا پابند ہے آج بھی الحمدللہ کئی گھرانے جتے ہیں پیران دے عالمہ دے مولویاں دے جٹان دے کسانہ دے مطلب نبی کہا سکنا جڑے 26 لاکھ امرود بیچ دیں لیکن وہ دی بیٹی آئی تے باہر نہیں دی پردے چ بیچ اچھا آخری گال تقریر ختم آسا حکومت نواخنے ہیں 100 سال دا تُسا حکومت کرو حلف لائے لو توڑے تو روپیہ نہیں لوگا گے پورا ملک 1 روپیہ نہیں لوگا گے کسے منصوبے سڑکاں مڑک اگلیاں پٹ لو لے جاؤ ساڑھے مکان گرا دیو ساڑھے جانور چھڑ کے لائے جاؤ فصلہ کٹ دیو جو توڑا نقصان ساڑھا کرنا ہے کرو آج 100 سال تو سال دو توڑی اولادوں مرنوں نہ دے اولادوں مرنوں نہ دے 100 سال بادشاہی کرو لیکن آتا مسلمانوں کی چاہیے دے 2 چیزیں ایک رسول دی عزت ایک مسلمان دی عزت رسول دی عزت محفوظ ہو گئے مسلمان دی بیٹی محفوظ ہو بس یہ 2 چیزیں سانو دے دیو اڈنگرو آج آگے بھی اپنا کما کے کھان دے تو ہون بھی آسا اپنے خوش آسا توانو کھوانے اور جات کے نو کھوا رہے توزا 1 سال پورے پاکستان دے جات آد کرن بھئی 1 دانے نے بھی وہ بھوک مار وہ اس سے گال ختم انہا للہ و انہا نے راجعون پانی میں دے جنازہ
آپ کھوا پینڈو بھی آپ بے وقوف بھی آپ چبل ہی آپ تے کھوائی آپ جی تو آڈا پیسہ نہ جاوے کنگلے ہو جاتے بس یہ دو چیزیں سانو دیتے سانو نہیں ضرور حکومت کرن جو کرن حساب نہ دینا یہ دو چیزیں مسلمان دی عزت ہوگی مسلمان دی بیٹی ماں سویر اعلان کر دیں خبردار جو کڑی نہ سہگی کرنا پھڑ کے دیں گیا سے انہیں گولی مار دیں چٹے رہنے تھے ایک دو وجہ تو کوئی جاوے ہی نہیں نہ ہی بچے صرف اعلان ہو جاوے ختم ہو جاتے نہ مارن صرف اعلان کر دیں خبر نامے جو کڑی جائے گی مار دیں ایک نہیں جائے عزت مند رسول دی زیادہ اعلان کر دیں جو یہودی ہندو سکھ ساڑھے پاکستان جو رہندے ہوئے ہیں رسول دی عزت بھونکے گا ایک حرف بردہ اوتھے مار دیں ختم کوئی نہیں بولے سر پہ ڈھیل دیں دیں پچھو پیسے لیں دیں ادھو ڈھیل دیں دیں ادھو مالو لیں دیں مالو حرام کھان دیں آخری کلام تقریر دے اقتدام سید وارث شاہ بول رہے تھے 13ویں صدی دا دور پھریا اٹھ گئی جہان تو او مہر میاں دیا ماں پیا تو محور منوی رکھنا مردہ دے گئیو مہر میاں بندی رہندا پتری دلیر بڑیا دلہ پرے وچ کر گئی ڈھیرے میاں وارث شاہ اج دور جتنا دے وارث شاہ اج یہ گل میں کیتی ہے سید وارث شاہ نے تے بولی کیتی ہے سید وارث شاہ اج دور جتنا دے پا کے لگ دے شیر میاں اللہ سونا کیتے قبول کرے میں جو کچھ بیان کیتا ہے کسی دا ڈر خوف نہیں موت ایک آنی ہے رات ایک کے خبر دی تینو سنا دیتا ہے عمل کر ظالم دا ساتھ نہ دے ہٹ جا ظالم دا مددگار ظالم ہے اپنے نبی پاک دی شریعت احکام تے عمل کر گھر دا مال قرآن اسلام پردہ شرم حیا غیرت بیٹیاں نو گھر بٹھا تو کما اوارا نہ پھر ہوٹلاں تے پیر شیعہ تے مرید سنی یقین او دا یو بیان ہے وہی فارغ ہے وہی فارغ بیعت ہی کون نہیں سنی پیر شیعہ دا مرید نہیں ہو سکتا تو ہویا خلط ہو تو اپنے مذہب تو گیا پیر شیعہ تے مرید سنی اور نہیں ہو سکتا سید وارث شاہ بولا تھے 13ویں کہ میں سورج پڑھتا سمجھا لوں کچے کھو والا واقعہ رکھو اٹھ گئی جہان تو مہر میاں محبت بھرا دی تھی بہن ماں پتر ماں تو وڈا کو ہے اولاد نال محبت کرنا تو ماں تو وڈی محبت اولاد نال کردا ہے اپنے کی بیٹھے ہو میڈیا والے چھٹی کھلی اس تو تے ہن رہ کی گیا بھائی دسو تا سید وارث شاہ بولا تے 13ویں صدی دا دور پھریا مردان دے گیا وہر میاں میرا دا پتری
غیرت اور اے مسلمان دے لوں وچ ہوندی ہے جیڑی ساتھ یہودیاں کڈی ہے تے میں تاں مڑ آخری اللہ شان واپس کر ہر مسلمان دی نس وچ غیرت ہے آمین وما علی الا البلاغ جویں تہاڈا شعور ہے حضرات جو ہیں ایک سلام میرے طرف السلام تشریف رکھو باجو ماشاءاللہ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت